سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين صدق الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم مکرم دوستو بزرگوں اور عزیز نوجوان ساتھیوں، میں نے تھوڑے سامنے جو آیات بینات تلاوت کی تھی اس دے اندر اللہ رب العزت نے تقریباً 3 گروہاں یا جماعتاں دا تذکرہ کیتے۔ قیامت والے دن بعض او لوگ ہوڑن جڑے بغیر حساب اور کتاب دے اللہ رب العزت نے انہاں نوں جنت نصیب کرنی ہے، یا جنہاں دا نیک اعمال اللہ پلڑا اگر وزنی ہو گیا تائیں اللہ رب العزت نے انہاں نوں جنت نصیب کرنی ہے۔ لیکن سب کڑ پہلے میدان معاشر دے اندر ترازو لگڑے ایمان دا، جس شخص دا ایمان قرآن و حدیث دے مطابق ہویا تباد دے اندر
انسان دے اعمال دا ترازو لگنے، اگر ایمان ٹھیک نہ ہویا تا اعمال دا ترازو بھی نہیں لگنا، اور اعمال کو تولن والا ترازو بھی مسلمان انسان واسطے لگنے، کیونکہ کافر اور مشرک دے عمل دنیا دے اندر ہی حبطت اعمالہم، دنیا دے اندر ہی تباہ و برباد، اور اللہ رب العزت انہاں دے بدلے دے اندر کافر اور مشرک کو دنیا دی نعمتاں کولوں مالا مال کر چھوڑیں دے۔ اگر اعمال دا ترازو ہی لگنے تا مسلمان انسان دے مرحل قیامت علی دن یا تا جنتی ہوڑن یا جہنمی ہوڑن، یا انہاں دے درمیان دے اندر ایک جگہ ہے، مقام ہے، وہ کو آدن آراف، اور پوری سورت دا نائی آراف ہے۔ جنتی تا وہ ہوڑن جنہاں عرض کیتے کہ جنہاں دنیا دے اندر صحیح معنی دے اندر قرآن اور صحیح حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو صرف مننا نہیں بلکہ اپنی زندگی دے اندر ہی اپنائے، کیونکہ مننا کافی۔ اللہ رب العزت نے عالم ارواح دے اندر انبیاء کرام علیہ السلام دیا روحاں کانا ایک وعدہ لیا ہے، اور اس دے اندر بھی اللہ رب العزت فرمایا ہے لا تؤمنن بہ ولا تنصرن، لا تؤمنن بہ، اگر میرا آخری پیغمبر، عظیم الشان پیغمبر، سید الرسل پیغمبر، خاتم الانبیاء پیغمبر، کیونکہ سننے راندے وے ختم نبوت کہ نبوت دا دروازہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اتے بند ہو گیا۔ لا نبی بعدی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے میرے بعد کوئی نبی نہیں آونا، انا خاتم النبیین، میں آخری پیغمبر ہاں، سارے پیغمبران دے ہوتے خاتم ہاں، لہذا میرے بعد کوئی نبی نہ ذلی نہ بروزی نہ کوئی عکس، پر اللہ آکھے ٹھیک ہے آ تو نہیں سکتا لیکن میں ہوں دا عکس ہاں، میں ہوں دا سایہ، نہ عکس آ سکدے نہ سایہ آ سکدے۔ یہ لا الہ الا اللہ دا اقرار کرنا ضروری ہے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو آخری پیغمبر مننا بھی ضروری ہے۔ اگر ایک شخص ساری زندگی لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اٹھ دے باندھے چل دے پھر دے، اپنی خوشی دے اندر اپنی غمی دے اندر، یعنی ہر لحظے اور لمحے دے اندر اللہ دی توحید دا اقرار کردہ رہوے، لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اقراری نہیں تو کو خالی توحید فائدہ بھی نہ دے سی۔ دعا جزہ دا ہونا ضروری ہے، اور ان او شخص جیڑا ساری زندگی اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نبوت دا قائل ہے، رسالت دا قائل ہے، لیکن توحید دا قائل نہیں، تواتوی گڈی نہیں چلنی جب تک دوہاں جزہ دا قائل نہ ہو سی۔ توحید دا قائل ہونا ہی ضروری، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خاتم النبیین ہونا دا قائل ہونا ہی ضروری، تا انسان کامیاب ہونے۔ اگر انہ دے وچوں ایک دے اندر کمی آ گئی تو وہ انسان کامیاب کا نہیں ہو سکتا نہیں۔ توحید دا اقرار بھی ضروری، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اقرار بھی ضروری۔ توحید دے اندر رب دی عزت دا مسئلہ ہے، رب دی عزت دا مسئلہ اس دے اندر بھی خیال کرنا ضروری۔
اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر محمد صلی اللہ علیہ وسلم دی عزت دا مسئلہ ہے. انہاں دی عزت تے احترام تے ادب دا خیال کرنا بھی ضروری. رب دی عزت دا خیال کرنا ہی کیا مراد؟ رب دی ذات یا صفتہ دے اندر کہیں کو شریک بھیوالی سانجا نہ بڑھاوے. اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت دا مسئلہ یہ ہے کہ پاک پیغمبر دی رسالت دے اندر بھی کہیں کو شریک کرن واسطے تیار نہ ہوئے. اتھا عزت اللہ دی عزت دا مسئلہ، اتھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت دا مسئلہ دعائیں لازم ملزوم ہیں. دوجے نمبر دیتے یا بالفاظ دیگر اتھا رب دی توحید دے اندر رب دی غیرت دا مسئلہ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر محمد دی غیرت دا مسئلہ. نہ اللہ رب العزت اپنی غیرت دے اندر کہنو ہاتھ پان دیں دن، اور ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دے اندر محمد صلی اللہ علیہ وسلم ہی کسے نو ہاتھ پان نہیں دیں دے. اور جتھے عزت دا مسئلہ ہوئے ادھر دنیا دے اندر بھی کوئی برداشت کرن واسطے تیار. عزت جان دی ہے، مال دی ہے، اولاد دی ہے، کوئی تیار نہیں. اس واسطے اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے اے میرے صحابی، اگر تو گھر دے اندر ونجے اور اپنی عورت نال غیر مرد نو ویکھے تو کیا کرے سے؟ یا رسول اللہ کیا کرے سا؟ تلوار چاہ کے تے ان دی گردن جدا کر رہے سا. اللہ دے پاک پیغمبر فرمائے دوجے صحابہ نو ویکھو کتنا غیرت مند انسان ہے، کتنا غیرت مند انسان ہے. اللہ دے پاک پیغمبر فرمائے میں ایکن اپنی رسالت دے اندر کئی حصے غیرت مند ہاں کہ کوئی اگر نبوت دا دعویٰ کرے، ہاں اللہ دے پاک پیغمبر فرمائے میرے بعد سلاسون دجالون کذابون 30 دجال کذاب آسن بالکل دعویٰ کرے سن لیکن جھوٹے ہوڑن کرے سچے بن سکدے نہیں. اگر میری نبوت دے اندر کوئی ہاتھ پان دی کوشش کرے میں اس شخص کن کئی حصے زیادہ غیرت مند ہاں، اور میرے کول اللہ دی ذات غیرت مند زیادہ ہے کہ ان دی توحید دے اندر کوئی ہاتھ پاون دی کوشش کرے تا. بہرحال نبوت اور رسالت ہاں جنہاں نے دنیا دے اندر اللہ دی عزت دے اندر ہاتھ پاتا، اللہ دنیا دے اندر انہاں دی عزت کو ذلیل و خوار کر چھوڑا. اور جنہاں شخصاں نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جتھا ادب تے احترام دا مقام آیا اللہ رب العزت اتھا حتیٰ کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین دیا قربانیاں کوئی تھوڑیاں تا رہے نا معمولی رہے نا کہ جنہاں ہر دین دے مسئلے دے پچھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قول دے فعل دے وچوں ہر قسم دی قربانی دیتے. اتنی قربانیاں جنہ دی مثال دنیا دے اندر کوئی نہیں. لیکن جتھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت دا مسئلہ ہے، ہاں اللہ رب العزت نے حالانکہ امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مجمعین دے بارے دے اندر فرمایا میرے پیغمبر خیال کریں اے غریب جماعت صرف تائے محمد دی نہیں اولئک حزب اللہ. اتنا شان اور مقام اللہ نے صحابہ کرام کو عطا کیتا ہے کہ اللہ خود فرمایا حزب اللہ میں اللہ دی جماعت ہے. جس سے ہوتے فخر اللہ رب العزت کرے نا کہ میری جماعت ہے. اللہ رب العزت فرمائے میرے پیغمبر ٹھیک ہے تھوڑا مقام مرتبہ میں اونچا بڑھائے لیکن خیال کرے ہی نہ دا لا تطرد الذین یدعون ربهم لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہا. میرے پیغمبر ایور کے وڈیرے منن یا نہ منن اپنا سر بنن انہاں دے وچوں انہاں دا مقصد ہے ہوندے دلاں دے رازاں کو جانن لی ذات میری ہے.
کہندا دل منیب ہے تے کس دا نہیں، میں جاندا اے صرف تے محمد دا ٹائم ضائع کرنا چاہندے نے تے کسے طریقے نال چلو اے غریب صحابہ تیرے کولو جدا ونجن، یا کم از کم جرے ویلے اساں شرط رکھے سو کہ اساں تاں تہاڈا مسئلہ سنن واسطے تیار ہیں، انہاں غریباں کو جدا تھوڑا جیاں کر رہو، اے اساں وڑے چٹ کپڑے وڑیاں آلہ قسم دیا خوشبوواں لائیاں اے غریب قسم دے انہاں دے پسینے دی بدبو ہوئی، اساں انہاں دے نیڑے پاون واسطے تیار نہ اے، کپڑے تا پھٹے پرانے ٹاکیاں لگیاں ہوئی ہیں، اساں انہاں نال بان واسطے تیار نہ ہے۔ میرے او پیغمبر اگر سانو مسئلہ سمجھاونا چاہندے ہیں تا تھوڑا جیاں دور کر رہے ہو۔ اللہ دے پاک پیغمبر دے دل و دماغ دے اندر آیا اگر من ونجل تا زہ بہتر ہے، کیوں نہ ہوئے چلو تھوڑی دیر واسطے، اے تا میرے اونی پکے ہوئے صحابی ہیں نا، تھوڑی دیر واسطے انہاں نو جدا کر چھوڑے نا متن مانویں دے ہوئے، لیکن اللہ دی ذات علیم بذات الصدور ذات ہے، او تا جان دی آئی کہ صرف ٹائم ضائع کرنا چاہندے نا، جن اللہ رب العزت فرمائے میرے پیغمبر اے جڑے منافق قسم دے انسان ان تھوڑے نال جڑتا باندھن کہیں طریقے نال بلال چلو لازتا ہٹ ویسی، سلمان فارسی دا لازتا تھوڑے کولو جدا تھی ونجڑے، دوجے غریب قسم دے انسان جڑے خبیب رضی اللہ تعالیٰ عنہ مجمعین چلو ٹائم تا ضائع کر دے آئے، لیکن اللہ دی ذات جان دی اللہ دی طرفوں حکم آ گیا میرے پیغمبر انہاں نو آکھو میرے نال ملنا ہوئے تا پہلے تھوڑا بڑا صدقہ خیرات کیتی کرو، کیونکہ منافق تے مومن دی ان پہچان ونجنی ہے، مومن تا جیڑی چیز بھی لبھے پچھا تے ہٹن واسطے تیار نہیں ہوندا، اللہ دے راستے دے اندر خرچ ضرور کرے سی کہ کسے طریقے نال ساکو قرب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مل ونجے، لیکن منافق انسان اللہ دے راہ دے اندر خرچ کرن واسطے تیار نہ ہو سی۔ میرے پیغمبر ایک تا پیمانہ تے کسوٹی میں مقرر تے محمد دی محبت کی تھی، سمجھا ونجنی ہے کہ کس دے دل دے اندر سچے محبت ہے تے کیڑا انسان خالی دعویٰ نال گزارا کرنا لائے تے دنیا دے اندر دوجے چیز میں قرآن بھیجی ہے، ایمان تے بے ایمان دا پتہ لگاون واسطے قرآن نازل کیتے، اگر انسان ایماندار ہے قرآن سندا ویسے فزادتہم ایمانا، جڑے ویلے بھی سن سی اللہ رب العزت نے قرآن مقدس دے اندر انہاں لوگاں دا تذکرہ فرمائے، 7واں سپارہ ہے شروع دے اندر وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ إِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، جڑے ویلے سن دن اوہ کتاب ما أنزل إلى الرسول، ایک او دور بھی آئی، ایک او دور بھی آئی، بعض او لوگ ہیں جرے سنن واسطے بھی تیار نہ ہیں، میرے پیغمبر اے تا انہاں دے وچوں آئین جڑے قرآن کو سننا بھی برداشت نہیں کریں دے، جڑے دل دے اندر قرآن گھر کر گئے ہن اوے لو جڑے نہ دے کنہ دے اتے قرآن پوندے ترا آئینہم، انہاں دی آنکھیں واہ پوندیاں نا رونا شروع کر دیندے نا، فزادتہم ایمانا، انہاں دا ایمان ود ویندے، ایک او این جڑے انسانیت دے اتے ظلم کرن والے انسان دے پرواہ بھی نہیں کریندے، اتنی چمٹے وی انہاں دے دل دے اندر ہوندی وقت زیادہ ہوندی ہے، انسان دے وقت انہاں دے دل و دماغ دے اندر نہیں، حیوان دا درجہ تا انسان کر زیادہ سمجھیں دے ہیں،
ہیں انسان دا درجہ زیادہ نہیں سمجھے دے جڑے قرآن مقدس سن دے گئے ہن انہاں دی ترا آیون ہو انہاں دی اکھیں وہ پوندیاں زارو قطار رونا شروع کر رہے ہیں اساں اپنی جاناں دے اوتے کتنا ظلم کر بیٹھے ہیں ہن تک قرآن کن دوری حاصل کر کے اللہ رب العزت فرمائے جڑے ویلے رونا شروع کر رہے ہیں کہ ہن او حالت آئی ہے انسان تا انسان ہو گئے حیواناں دے اوتے وی رحم و کرم نال پیش آون والے اتن کے او لوگ ہیں جڑے انسانیت دا بھی خیال نہیں کرے دے ہوندے کہ او دور ہے صحابہ کرام اپنی ایڑیاں چاہ چاہ کے ٹر دے ودن زمین تے کتھائیں اللہ دی مخلوق حشرات الارض ہوتے سارا پیر نہ جا پہنچے اتنے خیال ودے کریں دینا کہ او لوگ جڑے قرآن نہ سننا چاہندے اگر قرآن دی آواز کرنا دے ہوتے ونجیا چاہے اپنی بہن کیوں نہ ہوئے انہوں ہی مارن واسطے تیار ہیں اپنے بچے کیوں نہ ہوئے انہوں ہی ذبح کرن واسطے تیار ہیں اپنے والدین کیوں نہ ہوئے انہوں ہی دور کرن واسطے ایمان دی وجہ کو تیار ہیں لیکن جڑے ایمان قبول کی تو نے اللہ نے انہوں دے دل دماغ دے اندر اتنا رحم و کرم بھر چھوڑا صحابہ کرام جب مثالہ مشہور ہیں انہوں دے وچوں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہ او دور جڑے اسلام قبول نہیں کیتا اللہ دے پاک پیغمبر دار ارقم دے اندر دعا بیٹھے کر دین اللہم اعز الاسلام بعمر بن خطاب او عمر بن ہشام اللہ پاک اسلام کو عزت نصیب جا کر یا عمر بن خطاب دے ذریعے نال یا عمر بن ہشام دے ذریعے نال یا عمر بن خطاب دے ذریعے نال یا عمر بن یا عمر کس دا نا آئی یہ دسے نوجوان طبقہ رہے گا ماشاءاللہ یہ عمر کس دا نا آئی ابو جہل دا لیکن جہالت دی وجہ کو لقب کے پڑ گئے ہوں دا نا ہی ہر کہیں بلا چھوڑے ابو جہل جہلان دا پیو جہلان دا باپ جڑا نہ مننے نا انہوں سمجھا پہ آخر دے اندر کیا دے وے تو تا ہی کھوتا جدھر ہی سمجھاؤ اللہ دے پاک پیغمبر دعا میں اس ٹائم مکہ دے اندر اے وڑے سردار دو ہیں انہاں دا روب ہے دبدبا ہے اللہ دے پاک پیغمبر اتھا دعا بیٹھے منگ دین انہوں ابو جہل ان کے بیٹھا مشورہ کر دے کہ جیڑا محمد صلی اللہ علیہ وسلم نامی شخص دا سر یا زندہ قید کر کے لے آسی 100 اٹھ انعام دے اندر ریسا 100 اٹھ انعام دے اندر ریسا اس طرف اللہ دے پاک پیغمبر دعا بیٹھے گا منگ دے اللہم اعز الاسلام اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ شخص ہے کہ باقی صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم اجمعین کو اسلام دی ضرورت ہے یا بالفاظ دیگر دوجہ صحابہ کرام مرید بن کے آئے اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وہ شخص ہے کہ اسلام کو حضرت عمر دی ضرورت پائے گئی تے آج دے دور دے اندر بھی یہ جائے عمر دے انتظار ہے ضرورت بھی ہے کہ وہ جو عمر اٹھے یہ دی خیرت روبر دمدمہ اتنا ہے کہ شیطان ہی اگر عمر اس گلی دے اندر آون یا شیطان ہی اپنا راستہ چھوڑ لیندہ ہے یہودی اور عیسائی دی کیا جرت ہے اتنی خیرت اور اتنا روبر دمدمہ انہاں دے اندر موجود ہے اللہ رب العزت نے اتنا روب رکھا ہے نندے جاوین ہاں فتح انہاں دے حد دے اندر ہوندی ہے کرے خالی واپس لوٹ دے نہروں دے اللہ دے پاک پیغمبر دعا میں اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او عمر بن ہشام یا اللہ اسلام کو عزت نصیب کر یا تا عمر دے ذریعے نال جرا خطاب دا پوتر ہے یا عمر دے ذریعے نال جرا ہشام دا پوتر ہے انہاں دے روح دے ذریعے نال اور میں تا زہری پیا ویکھدا اندرونی حالات کو تو جان والی ذات ہے کہ کس دا دل ہدایت واسطے اللہ رب العزت دعا کے اس حق دے اندر قبول کی تھی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ قسم مختصر بہرحال ہدایت دے ہوتے ہیں. ہدایت انہوں دی ہدایت دا ذریعہ رہنمائی کیڑی کتاب کی تھی؟ قرآن مقدس. اس واسطے ہدایت دا ذریعہ کیڑی کتاب ہے؟ قرآن مقدس ہے. شفا دا ذریعہ کیڑی کتاب ہے؟ قرآن مقدس ہے. تے رحمت دے نزول دا ذریعہ بھی کیڑی کتاب ہے؟ قرآن مقدس ہے. اللہ نے اے چارے صفتاں قرآن مقدس دے اندر نازل کر کے انسانیت نو رسایا. اگر رحمت دی ضرورت ہے تو قرآن دے تلاوت کر، ہدایت دی ضرورت ہے تو قرآن دے تلاوت کر. شفا دے حسد دے بارے دے اندر، کینے دے بارے دے اندر، بغض دے بارے دے اندر، چغل خوری دے بارے دے اندر، غیبت دے بارے دے اندر، میریاں انسان بیماریاں کو بیماری بھی نہیں سمجھے دا. اے او مہلک بیماریاں ہیں. کفر اور شرک ایمان دا دشمن ہے، لیکن اے غیبت ہے، چغل خوری ہے، انسان دے نیک عمل دا دشمن ہے. انسان کری نہ کو اسائی نہ کو تو کری عیب سمجھائی ہے کہ نہیں؟ عیب سمجھائی نہیں. غیبت ہے، چغل خوری ہے، یہ بھائی عام ہے. ایک دی چغلی دوجے کو لاؤنا، ایک دی گال یہ بھائی عام ہے. اس واقعہ ایک لکھ دیں کہ ایک آدمی بازار دے اندر غلام بھی چاہتا ودا ہے، آدھے حسین بھی ہے، نوجوان بھی ہے، آدھے بالکل طاقتور بھی ہے، لیکن ایک عیب ہے اس دے اندر. کیڑا بھائی یہ آخر چغل خور ہے. سارا آکھا بھائی یہ چغل خوری ہونا ہے، کوئی عیب تو نہیں. یہ تو تقریباً ہر ایک دے اندر ہے. ادھو دے اتھا لائی، اتھو دے اتھا لائی، یہ تو عام ہے. لہذا ایک آدمیوں کو خرید لیا، گھر دے اندر لے آیا. چاندنی بارہ گزریاں اس اپنا کام کرنا شروع کر لیتا. سب گھر پہلے گیا انہوں دی وائف کولو، گھر والی کولو، آکے تے کو پتہ ہے تیرے مرد دے فلانے عورت نہ تعلقات ہے نا؟ آئے کہ اچھا یہ بات کیا ہو سے اندہ کوئی تدبیر کوئی علاج ہو کہ مائنڈ سے نا یہ تو معمولی گل ہے. وہاں کہ تو انج کر جڑے راتی ستا پیا ہوئے نا اس دے ایک سر دا وال یا داڑھی دا وال کٹ کے تے اپنے کول رکھ چا وات تیرا تابعدار تے فرما بردار بن ویسی. وہاں کہ تو معمولی گل ہے. یہ تو میرے جی آدن کے کھبے ہاتھ دے ماری ہے. ٹھیک ہے اتھو انج لایا اس ان ٹور گیا اپنے مالے کولو، گھر والے کو، اس دے گھر والے کولو. آخر پتہ ہے تیری جی گھر والی ہے نا کسی ہور مرد نال تعلق رکھی ہوئے. ہائے اچھا تے تینوں آکھے قتل کرن دے ارادے نال ہے تے کو کسی نہ کسی نے بار قتل کرے سی. آکھے کہ آکھے آقا صحیح اگر میری غلطی دوبار نہ آوے تا آج تسا سام ویکھو دیکھان. وہ تو انہوں آکھا ہے بھئی جی کرنے تا ہے اپنا علاج. جس ٹائم وہ ستے کو نیندر تا آندھی نہیں ایسا اکھی نوڑ اے جن چھوٹا مار کا شادی خوشی دے اندر ویندے ہو تے عورتاں دے درمیان جا کے سم پونے دے ہو ایستے تا خراٹے بے عورتاں دے گلاں سن سو یہ جائز. ہاں تو سب معمولی چیز سمجھیں دے ہے نا کہ ہونی ہے. المجالس بالامانہ اللہ دے پاک پیغمبر کے فرمائے مجلساں امانت ہوا کر دیا نا. اگر کسی مجلس دے اندر کوئی گل ہوئے تو باہروں کو اچھالنا. ہاں جب تک مجالے سالے وہ مجلس سالے تو اجازت نہ دے کہ عام گل کر سکتے ہو ان وقت تک مجلس دی گل باہر. المجالس بالامانہ نہ اسا اس قول دے تے عمل کرن واسطے تیار ہیں لوجے واسطے. وہ انج سم گیا خراٹے مارنا شروع کیتا. عورت ویکھا بھئی تو سام سو گئے. خیر تے اس اپنا کام کرن واسطے کینچی ہے یا اس طرح ہے وال کٹن دے ارادے نال انج ہاتھ رکھا تے او تاں پہلے جاگتا بھی آئی اس پکڑ لیا بس پکڑنا ہے اسے اس طرح نال اس عورت دی گردن لا چھڑی. چغل خوری معمولی چیز نہیں. چغل خوری معمولی چیز نہیں. خاندان دے خاندان تباہ ہو گئے. خاندان دے خاندان ایسا معمولی چیز سمجھیں دے. غیبت کو معمولی چیز سمجھیں دے. اور غیبت آدھے کے کانڈ پیچھے کسی دا گلہ کرنا. صحابہ کرام رضی اللہ تعالیٰ مجمعین فرمائے یا رسول اللہ اگر اوہا عیب اس دے اندر موجود ہوئے تا اللہ دے رسول فرمائے یہی چیز تا غیبت ہے کہ اس دے اندر عیب ہوئے کانڈ پیچھے اس عیب دا تذکرہ کرنا. تے اگر اس دے اندر وہ چیز کو نہیں تے انسان ہے اس دا تذکرہ بیٹھا کرے اس تو بہتان آدن. ادھر ہوتا بہتان ہی پرلا دے میں اس دے منہ تے گل کرن واسطے تیار ہاں فلاں کرن واسطے تیار ہاں.
اللہ دے پاک پیغمبر فرمائے کھڑ پیچھے جڑے غیبت بیٹھا کرے دے، اور غیبت او مہلک بیماری ہے انسان دے نیکیاں کو انج کھا ویندی ہے جس طرح آگ سکیاں لکڑیاں کھا ویندی ہے۔ معقول ہے انسان نماز دا ورا پڑھدا کڑے میں موحد بھی ہاں، ختم نبوت دا قائل ہی ہاں، توحید تے آنچ بھی نہ ہوندا، نماز ہی قضا نہیں ہوندی، روزے کدی نہیں چھوڑے، اللہ اللہ کرونی نہیں چھوڑا، تلاوت ہی میرے اندر عام ہے، مشرک ذبیحہ بھی نہ کھاندا، جادو دا قائل بھی نہ، تویزاں کوئی حرام سمجھیندا جائز نہ سمجھیندا، باقی انہاں چیزاں دے اندر غرق ہے تا انسان کو اے عمل کوئی فائدہ نہ رہے سن، کیونکہ ایک طرف اگ لگی ہوئے سب کر پہلے انسان عقل مند ہوئے نقصان کر بچن دی کوشش کرے سی، جنہاں نقصان کر بچن دی کوشش کرے سی فائدہ اپنے اندے حصے دے اندر آونے، اگر نقصان کر نہ بچے تو فائدہ تلاش کردہ راوے تو اس فائدے دا کوئی فائدہ نہیں ہو بڑا۔ اس واسطے میرے دوستو سوچو انہاں چیزاں کو، وہ چیز دے اندر تسا پکے ہیں لیکن اے چیزاں یعنی انسان دے نیک عمل کو تباہ و برباد کرا ڈالیا ہے، اس واسطے یہ سوچو۔ اللہ دے پاک پیغمبر دعا کی تھی اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او عمر بن ہشام۔ اللہ دے پاک پیغمبر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر دعا بیٹھے منگ دینا، واہ خوش قسمت صحابی، باقی صحابہ کرام کو دین دی ضرورت ہے، اسلام دی ضرورت ہے۔ عمر او شخص ہے کہ عمر کو اسلام دی ضرورت نہیں بلکہ اسلام نو عمر دی ضرورت ہوئے۔ عمر ہوئے جرا صرف مرید نہیں بلکہ مراد نبی آئی صلی اللہ علیہ وسلم، ایک او دور قرآن سنن واسطے تیار نہیں، ایک او دور آئے وقت دا بادشاہ آئے، وقت دے بادشاہ دا طریقہ آندائی امامت دے مسلح تے خود نظر آندائی، نماز خود پڑھیں دیوں دین، صبح دے ٹائم مدینہ منورہ دی گلی دے اندر پیان دینا تے ایک گھر دے وچوں صبح سویرے قرآن دی تلاوت دی آواز پیان دیئے، ان عذاب ربک لواقع ما لہو من دافع۔ زبان چونکہ عربی سمجھ دین اس دا معنی کہ اللہ رب العزت دی کلام دا معنی ہے جس شخص دے اتے اللہ دے عذاب واقع ہو ونجے، اللہ دا عذاب آ ونجے، مالہ من دافع، ساری دنیا دے نبی جمع ونجن، ولی جمع ونجن، غوث کتب ابدال جمع ونجن، سارے عامل تے پیر جمع ونجن، سارے ورکے وریرے جمع ونجن، مالہ من دافع، اللہ دے عذاب تو کوئی انسان بچاؤ نو نہیں سکتا۔ یہ الفاظ کرنا دے ہوتے پائن اتھائی بے ہوش ہو کے زمین دے ہوتے ڈھائے پائن۔ صحابہ کرام صبح سویرے نماز دے ہوتے آندے ہیں، تیرے میری کار تنائن ڈی اتنی کرنی کڈی کھڑا ہوں دے تے حضرت صاحب نماز گھڑے پڑھ دینا، اول تک گئی تو ہی دی کافی ہے، نمازاں دی ضرورت نہیں، اگر پڑھی ہوئی صحیح تر وقت ٹال کے پڑھا بس صاحب کوئی ٹھونگے جن کباب یا پکڑ مریں دیئے بھائی ہوگی تا آیا تے گیا۔ اللہ دے پاک پیغمبر صحابہ کرام کو فرمایا میرے صحابیوں اے رساؤ وڈا چور کون ہے؟ یا رسول اللہ تو صحیح جان دے وے، اپنے تے تو ہر کہیں دے سایا نا، کسی دیا لکڑیاں کوئی چاہ گنے پٹھے وڑ گنے کوئی سامان چاہ گنے چور ہوئے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا اے بھی چور ہے لیکن وڈا چور ہوئے جرا نماز دے وچوں چوری کر گنے، نماز دے چو یا رسول اللہ نماز چوری انسان کنج کرنی ہے، ایک کوئی سامان تا نہیں انسان چورائن سے۔ اللہ دے پاک پیغمبر فرمائے نماز چوری رکو سدھا نہیں کیتا، اپنی کمر سدھے نہیں کیتے، کم از کم 3 دفعہ سبحان ربی العظیم نہیں آکھا، ان جھکے تے سدھا نہیں ہویا، سمع اللہ لمن حمدہ ربنا لک الحمد
حمد نہیں آکھا تے فوراً سجدے دے اندر پہنچ گیا. ایک سجدے تو تھوڑا جیویں سر چاہے صحیح اطمینان نال نہیں بیٹھا تے دوبارہ سجدے دے اندر ڈگ پائے. اللہ دے پاک پیغمبر فرمائے سارا تو وڈا چور اے انسان ہے. سارے بڑے چور انسان اے انسان ہے. اس واسطے اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا بعض نمازی ہو جائیں جڑے نماز پوری کر کے ہٹ دینا جن پرانا کپڑا آندے گردلود اور سومے نال یعنی کالا رنگ نال بدبودار رنگ نال جنہیں رنگایا ہوئے تے کسی انسان دے نک دے نیڑے کیتا ونجے اس طرح گندے کپڑے دے اندر ہی ہو جائیں نماز لپیڑ کے اللہ دوبارہ اس دے منہ تے مروا چھوڑیں دینا. اس طرح دی نماز دی تیری ضرورت نہیں. انسان وقت ہی کٹے تے صحیح پڑھے بھی نہیں تو اس نماز دی ضرورت نہیں. اس واسطے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وقت خلیفہ خود امامت دے مسلح دے ہوتے آدھے پین یا آیت قرآن علیہ کنات پہنچ دیئے ان عذاب ربکا لواقع ما لہو بالدافع. اللہ نے مسئلہ سمجھاؤنائی کہ او لوگ بھی آمنن جڑے آکھسے نا کہ محمد دے پکڑے چھڑا کوئی نہیں سکدا تے اللہ دے پکڑے چھڑا لے محمد. اللہ رب العزت نے اس آیت دے اندر رد کر دیتا کہ جس شخص دے ہوتے میں رب دا عذاب آونجے ما لہو من دافع اون دے تو کوئی عذاب کو دور نہیں کر سکتا حتیٰ کہ میرا محمد صلی اللہ علیہ وسلم جرا زہری لحاظ نال شفقت دا ہاتھ بھی محمد صلی اللہ علیہ وسلم نے ہوتے آئی جرا اوکھے ٹائم بھی حتیٰ کہ مکہ دی پوری آبادی جمع ہو کے آ گئی ابو طالب دے کول. او ابو طالب تو بڑھڑا پیاں دے ہون تک تیرا بھتریجا جو کچھ بھی آدھا رہے سا برداشت کریں دے رہے آئیں ساڑھے علاوہ دے بارے دے اندر برا پلا دا رہے سا برداشت کر دے رہے آئیں لیکن ہن ساری دین دی غیرت برداشت کرنے واسطے تیار نہیں. یا تو اپنے شفقت دا ہاتھ چھوڑ دے اندہ ساتھ چھوڑ دے یا ون کے سمجھا چھوڑی بھتریجے کو ساڑھے علاوہ دا نا اندہ گھنن واسطے تیار نہ ہوئے. لکھ دینا ابو طالب بڑھڑا ہو گیا ہے کم دی حالت دے اندر حد دے اندر سوٹا ہے وجود کم دے ہن اتنے کمزور ہو گئے رون دی حالت دے اندر پاک پیغمبر دے کول آ کے آدھن بھتریجا میرے ہن عزا کمزور ہو گئے نہیں میری جوانی بھی ڈھل گئی بھی جب تک میری جوانی آئی طاقت میرے اندر موجود آئی میں تیرے ہوتے کوئی آنچ آمن نہیں دیتی ہن مہربانی چکر یا تا میرے وجود دے ہوتے رحمت تے شفقت چکر تھوڑے جہاں اپنے مسئلے دے اندر نرمی چکر. اللہ دے پاک پیغمبر میں بیٹھے ہیں اسے دی وجہ کولوں کھڑے ہو دینا چہرہ مبارک اسے دی وجہ کولوں سرخ ہو گیا آدھے نا او ابو طالب چاچا اگر ایک ہاتھ دے ہوتے سورج رکھ دیتا ونجے نوجے ہاتھ دے ہوتے چند رکھ دیتا ونجے میں محمد اے برداشت کرن واسطے تا تیار تو بے شک اپنی شفقت دا ہاتھ اٹھا چھوڑ لیکن وقت بھی میں تے کو چھوڑن واسطے تا تیار ہاں لیکن وہ کلمے کو چھوڑن واسطے تیار نہ. اتنا شفقت کرن اللہ جرے ویلے محمد صلی اللہ علیہ وسلم دا جذبہ ڈٹھے چاچے ابو طالب نے آکھن لگا ٹھیک ہے میرے عزا کمزور ہو گئے طاقت بھی جواب دے گئی ہے لیکن جب تک ابو طالب دے وجود دے اندر اگر روح رہ گئی او محمد جو کچھ مرضی آکھے میں تیرے نیڑے نہ دشمنہ کو نہیں آورنے وڑا. اتنا وجود کمزور آور دے باوجود بھی جرے آخری ٹائم دے ابو طالب دا اللہ دے پاک پیغمبر پہنچ ویندے نا دن چاچا کلمہ چا پڑھ اوہا جو لکا ان اللہ قیامت علی میں حجت ضرور پیش کرے سا نالالا دن خیال کری کلمہ نہ پڑھی تو وقت سردار آویں ان لوگ کے آکسن کی موت دے ڈر کن عذاب دے ڈر کن کلمہ پڑھ کے گئے. اچھا میرے کن دے اندر چا پڑھ ابو طالب جواب دیں دے محمد تو بھی سچا تیرا دین بھی سچا لیکن میں کو اپنا نک کٹے جان دا خطرہ ہے میری اولاد کو تانے مل سے ران دے. اللہ دا پاک پیغمبر رون دی حالت دے اندر واپس آن دے اپنے گھر دے اندر بیٹھے نا یو بیان دن تا
حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آویندن آگیا دن او محمد ان امک زال شیخ قد ماتا، ان امک زال شیخ قد ماتا۔ اللہ نے مسئلہ سمجھاؤن آئی، جرے لے روندے بیٹھے نا، اللہ رب العزت فرمائے میرے محمد رون دی ضرورت نہیں کہ جے کو تو چاہویں ہدایت چاہے میں نانا، ہدایت میرے ہاتھ دے اندر ہے، تے محمد دے ہاتھ دے اندر۔ مسئلہ کے سمجھایا کہ اے لوگ غلط آگ دین بھائی جرا محمد دے پکڑے چھوڑا لے آئے اللہ تے محمد دے پکڑے چھوڑا کوئی نہیں سکتا تے اللہ دے پکڑے چھوڑا لے وے محمد، یہ جملہ بھی غلط ہے۔ ہن اللہ پکڑے محمد صلی اللہ علیہ وسلم زور لایا چھوڑا۔ ان عذاب ربک لواقع ما لہ من دافع۔ ایک اور ٹائم میں قرآن سنن واسطے تیار نہ ہے، اور ایک اور ٹائم میں قرآن ہن سنے تا ترا آیونہم، میرے محمد صلی اللہ علیہ وسلم جرے ہونے قرآن سن سن ترا آیونہم، انہاں دیاں کھتاروں ونجنیاں رو رو کے بحالوں ونجنینا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہن وقت خلیفہ ہے نا، بادشاہ ہے نا، ایک دور ہے اور خلافت کیری وجہ کو ملی، ان دا سبب ہی تو قرآن بڑھانا۔ اللہ رب العزت فرمایا کہ ایسا بعض قومہ کو قرآن دی وجہ کو بولان دکھیتا، اور بعض کو قرآن نہ بنن دی وجہ کو زہر زمین لایا ذلیل و خوار کہتا۔ اور صحابہ کرام رضی اللہ تعالیٰ مجمعین ہیں کہ اللہ نے قرآن دی وجہ کو کتنی عزت نصیب کی تھی، اور جنہاں نے انکار کیتا اللہ نے دنیا دے اندر انہاں کو سزا دیتے۔ من آرز عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره ویوم القیامت اعمی نحشره۔ اللہ رب العزت فرمائے جائے دنیا دے اندر قرآن کا انکار کیتا، اور انکار جہاں کئی قسم ہیں، صرف زبان نہ لینے، ایک تو یہ بھی انکار ہے کہ میں کو نہ منے دا، یہ بھی انکار ہے۔ اسد ان کو کافر مشرک آتے ہیں یا بے معنی دیں جرا زبان نہ لا کے میں قرآن کو نہ منے دا، تو ہی کہ کو چمدہ ہی ہے چٹیندہ ہی ہے، ایمان ہی اس کے آخری اللہ دی کتاب ہے، لا ریب بے عیب کتاب ہے، لیکن جو کچھ اندر موجود ہے ان دے موافق کرن واسطے تیار، یہ عملی کافر ہے۔ اپنا موازنہ سے کرنے نا، صرف ایک سر تار نال پڑھنا تو نہیں نا، بلکہ دیکھنا ہی ہے۔ او تا اعتقاداً کافر ہے کہ جیڑا شخص زبان نال انکار کرے دے میں اس قرآن کو حق تے لا ریب تے بے عیب کتاب منن واسطے تیار نہ، تے او بھی عملی کافر ہے جیڑا کو حق تے سچ دی کتاب سمجھیں دے، لیکن جو کچھ مسائل اس دے اندر بیان ہے انہاں کو منن واسطے تیار، اپناون واسطے تیار، عملی کافر ہے۔ ایک اعتقاداً منافق، ایک عملی منافق۔ اعتقاداً منافق ہے جرا نماز دے نیڑے ہی نہیں ویندا، ایک عملی منافق ہو ہے جرا نماز دے اندر سستی کریں دے، کیونکہ سستی کرنا یہ مومن دی نشانی نہیں، یہ منافق دی نشانی ہے۔ مومن انسان کدی نماز چھوڑ سکدا نہیں، نہ اس دے اندر سستی کر سکدے۔ جتھاں اللہ دا حکم آ گئے سر دھڑ دی بازی تلا دے سی، لیکن حکم کو چھوڑن واسطے تیار نہیں۔ اللہ نے جیڑے کم کر روکے اپنے سر دھڑ دی بازی لا کے رکتا ضرور ویسی، لیکن انہوں چھوڑن واسطے تیار نہیں۔ اللہ رب العزت فرمائے نماز دے اندر سستی کرنا یہ منافق دی نشانی ہے، مسلمان دے۔ اذا قاموا الى الصلاة قاموا کسالا، قرآن دے الفاظ ہے اللہ، جس ٹائم نماز اٹھ سن قاموا کسالا، سستی دے اندر کہولے انتے تے کہولے انتے تے با کہولے وجود در۔ اللہ رب العزت فرمائے پڑھے نا یراؤون الناس، پڑھے نا لیکن
کہ آکسن بھئی یہ کلمہ پڑھنا لے نماز نہیں پڑھدا نماز یراؤون الناس لوگاں دے دکھلاوے واسطے ایک دا ہے ارادہ تا نہیں ہوئے دوجا ایک عملہ نہیں ہے پڑھے نا یہ موائے صاحب نماز دے نیڑے ونجے نا لیکن کہ اکسن یہ موائے تے نماز پڑھدا نہیں یراؤون الناس اس واسطے اللہ رب العزت فرمائے ایک اعتقادی کافر ہے جڑا قرآن کو منن واسطے تیار نہیں ایک عمل کافر ہے جڑا مندا تا ہے لیکن ان دے احکامات منن واسطے تیار نہیں من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشره یوم القیامت اعمی اللہ رب العزت فرمائے ایک تا سزا جڑا قرآن کنے راست کرے چاہے زبان نال یا عمل دے لحاظ نال دنیا دے اندر میں سزا دے سا معیشتن زن کا اس دے ہوتے معیشت میں روزی تنگ کر دے سا ایک مقصد مطلب ہے معیشت تنگ دا دوجا مقصد ہے کہ معیشتوں دے کول ہونی زیادہ ہے لیکن سکون دلی نہیں ہونا اے بھی معیشت ہے گولیاں کھا کھا کے سکون آلیاں سمسیدہ سمسی مال بھی زیادہ ہے اولاد بھی زیادہ ہے بینک بیلنس بھی زیادہ ہے لیکن قرآن دے حکم کن انکاری ہے اللہ رب العزت فرمائے معیشتن زن کا میں اس دے ہوتے معیشت یعنی تنگ کر دے ہونی ہے تے قیامت اللہ میرے اس دی سزا کے ہونی ہے نحشروہ یوم القیامت اعمی اندھا کر کے اٹھاونے کیونکہ میں اللہ نے اکھیاں تاکی دیاں ہیں حق دے سجدے کتاب کو ویکھن واسطے نہ کہ غیر محرمہ دے ہوتے استعمال کرن واسطے نہ کہ نجائز کماں نو ویکھن واسطے اس واسطے میں اللہ رب العزت نے اکھیاں لی نعمتاں تاکی دیاں ہیں تاکہ اس لا رہبر بیائب کتاب نو پڑھے وے کے لیکن اس نے اس چیز دے اندر استعمال نہیں کیتا نحشروہ یوم القیامت اعمی اللہ رب العزت فرمایا جنہاں نے انکار کیتا دنیا دے اندر بھی میں ذلیل کیتا جڑے منن والے بن گئے میں دنیا دے اندر انہاں دا چرچا کر چھوڑا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خلافت ملی تا قرآن دی برکت دی وجہ کولو قرآن کو منن دی وجہ کولو عزت ملی تا قرآن دی منن دی وجہ کولو شرافت ملی تا قرآن دی منن دی وجہ کولو سارے برادری جو نڈر بہادر انسان کلوایا گیا تا قرآن دی منن دی وجہ کولو اللہ نے اتنی عزت دیتے کہ محمد صلی اللہ علیہ وسلم خود بیٹھے منگ دین اللہ رب العزت نے اتنی عزت عطا کی دے اللہ دے پاک پیغمبر جنہ دے حق دے اندر کھڑے ہو ونجن اللہ رب العزت نے اتنی عزت کی دے کہ اللہ دے پاک پیغمبر جنہ دی زبان دے حق دے بارے دے اندر گواہی دے وے کہ عمر دے زبان دے ہوتے حق کی جاری ہون دے نہ حق جاری نہیں ہوندا او محمد صلی اللہ علیہ وسلم دا منن اللہ جڑے وقت دا بادشاہ بنا بیٹھے قرآن دی منن دی وجہ کولو اللہ نے ان کتنی عزت دیتی ہے اتنا سکون دنیا دے اتے قائم کیتے امن قائم کیتے غیر ملک دے لوگ آندن جسوسے کرن واسطے آ کے پوچھ دین تھوڑا وقت دا خلیفہ تے بادشاہ کتا ہے دسن دسیں دن ونجو مدینہ منورہ دے اس کونے دے ہوتے ونجو ایک درخت کھڑے درخت دے تلے ورام پہ کریں دن دے دے جرے غیر مسلم ون کے پوائن دے وقت دا بادشاہ عمر رضی اللہ تعالیٰ عنہ سر دے تلے پتھر رکھا ہے پیر ننگین پھٹے پرانے کپڑے وجود ہوتے ہیں یہ وقت دا بادشاہ آرام تے سکون دی نیندر ستا ہے غیر مسلم ہی آکھن دے ہوتے مجبور ہو گیا وہ ہمارا امن قائم کی دیتا آج امن دی نیندر پیا سمدے اللہ دا پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا منن اللہ اس واسطے تا اللہ رب العزت فرمائے میرے پیغمبر لا تطرد الذین یدون ربهم بالغداة والعشی یریدون وجہا میرے پیغمبر جو کچھ ہو ونجے دوجے منن یا نہ منن تے محمد دا نقصان نہیں تے محمد دے کولو پوچھ پریت نہیں ہونی اگر تے محمد دے ذمہ بلغ ما انزل الیک من ربک تے محمد دے ذمہ تبلیغ کرونے منواون تے محمد دے ذمہ نہیں
تے محمد دے ذمہ گئے تبلیغ کروڑے منواؤن تیرا میرا دوست کیا دے ہاں اگر ایک جہنم دے اندر لگا گیا تیرے میرے کول پوچھ پریت نا میرے پیغمبر کوئی منے یا نہ منے تے محمد دے ذمہ نہیں ہونا ہر ایک نے اپنا حساب نے ہونے لا تطرد الذین واقعہ یاد کرنے آج میں رات دے اندر ختم کرنے سو نا بیٹھے کہ انہیں نال نیندرو گلاندے بیٹھے میں 3 بجے دا اٹھایا قرآن ہی سننے بیٹھے چلو نیندری کرو بیٹھے کیونکہ قرآن پڑھا ونجے تو اللہ دے پاک پیغمبر فرمائے 4 رحمتہ دنیا چی نازل ہوں دیں ایک تا فرشتان دی جماعت ارد گرد گھیرا لا چھوڑیں دی تاکہ قرآن سننے دے بیٹھے کوئی دشمن باہر اللہ حملہ ہی نہ تے یہ اللہ دی کتنی رحمت فضل ہے مومن انسان دے ہوتے پہرا اور مقدس فوجدہ ہوں دے انسان کو پتہ ہی نہیں حدیث پاک دے اندر آندے مومن انسان دے ہوتے اللہ نے حفاظت واسطے تقریباً 60 فرشتے مقرر کیتے ہیں تو ارمایا دے میں اپنی مرضی نال ستا تے کھڑا تھی اٹھائی ستا آرام نالا تے اٹھائی آرام نالا کسی چیز میں کوئی نقصان نہیں پہنچایا اللہ نے تمہاری میری حفاظت واسطے 60 فرشتے مقرر کیتے ہوئے تو آرام دے نیندر ستا آئے اور فرشتے تیرے ہوتے پارا پہرے دن اور اللہ دی رحمت انسان کو ڈھانپ گن دیئے سکون اس دے ہوتے نازل ہونا شروع ہوئے دے چوتھے نمبر دے ہوتے اے انسان تا رب دی تعریف انسان دے سامنے کرے دے یہ سندہ بیٹھے اور اللہ پوری مجلس دا تذکرہ مقدس جماعت فرشتہ دے سامنے تذکرہ کرے دے فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ او انسانا میں رب دا ذکر کر میں تیرا ذکر کرے سا اے جڑے رب آکے تو میرا ذکر کر میں تیرا ذکر کرے سا دیکھو فرشتے ہو اللہ دیکھو فرشتے ہو انسان ہو او جندے بارے دے اندر تو سب مشورہ دیتا یہ دنگا فساد مچے سی تے بجلی چکرے سی یہ دنگا فساد کیا کرے سی مجھے سی اسد تسبیح تیری بیان کرن واسطے تقدیس بیان کرن واسطے ایسا کافی ہے انہاں دی ضرورت نہیں اللہ رب العزت فرمائے عالمو مالا تعلمون جو کچھ میں جاندہ تسا نوے جان دے اے انسان اپنے دنیا دے کاروبار ہی کرے سی میں رب دی تعریف بھی کرے سی اللہ رب العزت فرمائے میں اس دا مقام اور مرتبہ جتنا اچھا بناونے تھوڑا نوریو تھوڑا ہی اتنا اچھا مقام مرتبہ نہیں ہونا اللہ رب العزت فرمائے سب کچھ کران مجھان دے باوجود جران میری عبادت ہی کرے سی میرے کول اپنی غلطیاں دی معافی منگدارا سی او فرشتے ہو تو کو میں اندہ پہرے دار تا مقرر کر رہے سا تھوڑا مقام اور مرتبہ ود سکدا نہیں اللہ رب العزت فرمائے میں تھوڑا تذکرہ کتھا کرے نا فرشتان دی جماعت دے سامنے اس واسطے اللہ رب العزت فرمائے لا تطرد الذین یدون ربهم بالغداة والعشی یریدون وجہا میرے پیغمبر خیال کریں اے او جماعت دوجے منن یا نہ منن انہوں دور نہ کریں کیوں اس واسطے اوین یدون ربهم بالغداة والعشی جرے صبح شام رب کو سر مرندن جس چیز دی ضرورت ہے انہاں دی آس تے امید کسے مزار دے ہوتے نہیں دربار تے نہیں کسی عامل تے نہیں کسی پیر دے ہوتے نہیں کسی جنڈی یا کنڈی دے ہوتے نہیں انہاں دی آس تے امید میں رب دے ہوتے ہوں دی ہے صبح شام انہاں دا تذکرہ ہی ہوں دے کیوں میں رب نے اعلان کیتے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا او ایماندارو اذکر اللہ اللہ کے حکم دیتے ایماندار نو اذکر اللہ ذکرن کثیرا میرا ذکر بہت زیادہ کیتا کرو میرا ذکر
ٹردے پھردے چلدے پھردے باندھے کھاندے پیندے میرا ذکر کیتا کرو وسبحو بکرۃ و اصیلا، یعنی مراد صبح شام نہیں دوام میں ہر حال دے اندر میرا ذکر کیتا کرو۔ اگر میرا ذکر کرے سو اذکرکم واشکروا لی ولا تکفرون، میرا جرے ذکر کرے سو میں تھوڑا ذکر کرے سا۔ اللہ رب العزت فرمائے جرے میرا ذکر ہو سی میں تھوڑا ذکر کرے سا۔ او ذات جری خود پیدا انسان کو پہ کریں دیئے، او ذات پہ یادیو انسان آتو میں کو یاد کر میں تے کو یاد کرے سا۔ جی ہوں دی لہذا میرے پیغمبر اے او مقدس جماعت خیال کریں انہاں کو اپنے کولوں دی دوجی صفت ہے۔ پہلی صفت ہے نا ہر حال صدقے کو مرین دے اللہ رب العزت کو ساڑھ مرین دے ایرے کی نا دی امید کڑے دے ہوتے چھلے مندری دے ہوتے آج کلے زیادہ بابا یہاں پہ نا کالے دھاگے دے ہوتے انہاں چیزاں دے ہوتے زیادہ امید نہیں ہوں دی۔ دوجی صفت انہاں دی یریدون وجہا، اے اللہ کو راضی کرن دے ارادے نال ساڑھ مرین دے عبادت کرے سن تا اس مقصد نال کہ اللہ راضی ہو ونجے، نماز پڑھ سن تا اللہ راضی ہو ونجے، روزہ رکھ سن تا اللہ راضی ہو ونجے، اللہ اللہ کرے سن تا انہاں دا مقصد اللہ کو راضی کرنا دے۔ تو اور میں دنیا دے اندر عبادت کرے دے ہیں تا کوئی نہ کوئی مقصد دے ہوں دے اللہ روزی جو وحدہ کر رہے وے، لیکن او جماعت یریدون وجہا، اے میں اللہ دی رضا چاندے کہ وہ رب راضی ہو ونجے۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر فرمائے ایک او ٹائم آونے جرے جنت دے اندر جنتی پہنچ ونجنے، اللہ رب العزت نے انہاں کو اپنے عمال دے ذریعے نال اور اپنے فضل تے رحمت دے ذریعے نال جتنے انسان نے عمل کیتے ہونے جنت دے اندر محل بھی اتنا اچھا ہونے، بغات بھی اتنے ہوں دے عملہ دے مطابق ہونے، جتنے عمل دنیا دے اندر کی تے ہونے محل بھی اتنا ہونے، بغات اس دے حصے دے اندر اتنے ہونے جرے جنتیاں کو جنت مل ونجنی ہے۔ اللہ رب العزت اپنے شیان شان آواز مار کے آکھنی ہو جنتیو کسی اور چیز دی ضرورت تا دساؤ، یا اللہ ساری جنت سارے حوالے کر چھوڑی ہوئی، بغات بھی سارے حوالے، ماکھی دے نہران سارے حوالے، دودھ دیا نہران سارے حوالے، ہر قسم دیا نعمتاں سارے حوالے کر چھوڑیے نہیں، کئی چیز دی ضرورت نہیں۔ اللہ رب العزت فرماونے کوئی اور چیز دی ضرورت دا دسو، جنتیا سے لا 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 نہیں کسی چیز دی ضرورت نہیں۔ اللہ رب العزت فرماونے اچھا انہاں نعمتاں کڑ علاوہ بھی اچھی نعمت جن موجود ہے، جنوں نعمت موجود ہے میں تو کو عطا کی تھی۔ ہون جرے انسان ہے سن سے ہر حصہ ہے نا، پہلے آدھے لکھ آ ونجے جرے لکھ آ گیا آدھے ہر نماز کا اللہ لکھ دے لکھ دے جرے لکھ ملا اللہ پاک انہیں دو ہو ونجے نا، دو ہو ونجے فائدہ ہے، جرے دو ہو گیا نا کئی جانا اللہ پاک ترے ہو ونجے نا تو ٹھیک ہے سارا حریص تو ضرور ہے نا۔ آکسی یا اللہ میں دیر کیڑی چیز دے مہربانی کرو عطا کرو۔ اللہ رب العزت فرماونے اچھا میں تو کو اپنی رضا دا پروانہ عطا پیا کردا، آج کر بات تھوڑے ہوتے میں ناراض نہیں ہونا۔ انسان کو اتھائی پریشانی تو ہونی جر جنت ملنی ہے، ہو سکتے اللہ دی مرضی دے خلاف کوئی کام ہو ونجے تو پتہ نہیں اللہ جناتی چوئی کڑ چھوڑے، اس ٹائم اللہ دی رضا دا پروانہ مل ونجنے کہ آج کر بات جنت تھوڑے حوالے میں اللہ کڑھنا نہیں، خوش ہوئے سن جنتی۔ اللہ رب العزت کئی عرصہ بعد اپنے شیان شان و تواز لا کے آکھنے او جنتیو او جنتیو، ہاتھ جنتی کان سدھے کرے سنائے، یہ جو خوشخبری ہوئے تو توجہ انسان زیادہ کر دینا۔ اگر آوے نا کہ کوئی چیز اللہ دے راہ دے ہو تو وہاں تھوڑے ایستا ہے کہ اگر تقسیم دا ذریعہ ہو تو وہاں تو سارا کان اچھا، یہ نا طریقہ ساڑھے آتا ہے پتہ نہیں توارے تھے انشاءاللہ نہ ہو۔ یا اللہ سانو کسی چیز دی ضرورت نہیں، اللہ رب العزت فرماونے اچھا ایتا نعمت آمین
اجان انہاں نعمتاں تو ہی زیادہ نعمت موجود ہے. انسان کہتا ہے یا اللہ دیر کیڑی چیز ہے. اللہ رب العزت فرمانے اچھا اس ٹائم اللہ رب العزت نے اپنا دیدار کروانے. جس ذات دی خاطر انسان دنیا دے اندر بن ڈٹھے مان گنائے، بن ڈٹھے اپنی جان تے مال قربان کیتے سے، کیونکہ متقی انسان دی پہلی صفت ہی آئے الذین یؤمنون بالغیب. سارے ورگ دے ہوتے ہیں نا. ہدی للمتقین. متقی انسان کون ہوندے؟ اللہ رب العزت فرمائے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ویقیمون. ایوی ہو سی تا متقی ہو سی. ومما رزقناہم ينفقون. مما اے من ما. اہل علم جان دین اللہ فرمائے میں سارا مال نہ چاہندا، من ما تھوڑا جہا حصہ، تھوڑا جہا حصہ، من ما بعض حصہ، تھوڑا جہا حصہ میرے راہ دے اندر خرچہ کر، تیرا سارا مال پاک ہو جنے. اگر حلال کھاونا چاہندے صرف مشرک دی ذبیحہ حرام نہیں، اگر جیرے مال دے وچوں اللہ دے ناں دا خرچ نہ کیتا ونجے وہی حرام ہے. اشارہ نہ کیتا ونجے سال بعد زیورات دے وچوں یا نقدی مال دے وچوں یا تجارت دے مال دے وچوں 40واں زکات دی صورت دے اندر ادا نہ کیتا ونجے او بھی حرام ہے. مشرک ذبیحہ کدیں کھاسوں تا حرام کدیں کھاسوں، لیکن جس مال دے وچوں اشارہ ادا نہ کیتا ونجے اللہ فصل دے وچوں جو حصہ اللہ دے نا دے اتے نہ کٹے، سال بعد اپنے زیورات دا زکات ادا نہ کرے، یہ سارا سال حرام کھاسی رہندا. اس واسطے اللہ دے پاک پیغمبر فرمائے انسان دعا منگ دے لیکن اللہ دی طرفوں جواب آندے ملبسو حرامون و مشربو حرامون و مطعمو حرامون انا یستجاب لہا. جس ٹائم تیرا پاونا حرام دا، پیونا حرام دا، کھاونا حرام دا، اللہ رب العزت تیری دعا کنج قبول کرے؟ کیونکہ جس مال دے وچوں عشر ادا نہیں کیتا، اگر ہن انہاں پیساں دے ذریعے نال کپڑا خرید کرے سی تا پاونا حرام دا، کھاون دی چیز خرید سی تا کھاونا ہی حرام دا، پاونا تے پیونا بھی حرام دا. جیرے مال دے وچوں زکات ادا نہیں کیتے تے معمولی جرم نہیں. اللہ دے پاک پیغمبر فرمائے قیامت لیوار اللہ رب العزت انہاں زیورات نو اگ دے اندر پگھلا کے تے انو داغ دتا ونجنے چہرے دے اوتے. ایک حدیث پاک دے اندر آندے زہریلے سپ دی شکل دے اندر انہاں کو شکل و سب دی عطا کی دی ویسی زیورات کو انسان دے دعا واچھا دے اندر واچھا دے وے اس دے اندر اپنے او ڈنگ پکڑ کے آکسی میں تیرا او مالا دنیا دے اندر تے اللہ دا حصہ ادا نہیں کیتا. اللہ رب العزت اس واسطے فرمائے انسانا میرا خرچ جو کچھ میرے نا دے ہوتے پورا خرچ کی دیا کرنا تیرا کام میں تے آخر دے اندر دیدار کراؤنا میرا کام میں. الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. متقی انسان ہوئیے پہلی صفت ہے بن ڈٹھے اللہ رب العزت ہوتے ایمان ہے. اللہ نو ویکھیا نہیں لیکن ایمان ضرور ہے، فرشتہ نو ویکھیا نہیں لیکن ایمان ضرور ہے، رسولہ نو ویکھیا نہیں لیکن ایمان ضرور ہے، آسمانی کتاباں دا نزول ویکھیا نہیں لیکن ایمان ضرور ہے، جنت جہنم ویکھی نہیں لیکن ایمان ضرور ہے، پل صراط ویکھی نہیں لیکن ایمان ضرور ہے، آخرت دے اندر ترازو دا قائم ہونا ویکھیا نہیں لیکن ایمان ضرور ہے. الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ. تے دو جو ایمان کر بعد پہلی ایمان دی نشانی نماز دا قائم کرونے. ایماندار دا پتہ تاں لگنے اس دی علامت نشانی نماز دا قائم کرونے. اس واسطے اللہ دے پاک پیغمبر فرمائے کافر نماز پڑھدا نہیں تے مومن چھڑیندا نہیں. مومن ہن آپ اندازہ کرے متقیاں دی لسٹ وچ ہیں یا نہیں سا؟ ایویں تو متقی آدھے ہیں نا، یہ نشانی موجود ان کے نہیں.
بارہ اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اتنا چھوڑا سے بس کافری منن واسطے تیار ہو گیا، امن قائم کیتا تا اج امن دی نیندر ستائے سکون دی۔ او عمر رضی اللہ تعالیٰ عنہ جن سے اندر قرآن دی تعلیم گھر کر گئی، وقت دا بادشاہ آئے، فوج اپنی نوادن آرام نال سو جاؤ، خود پیرا کھڑے دین دین آئے اے وقت دا بادشاہ رعایت دی حفاظت واسطے نا، وقت بادشاہ دے ذمہ ہوندے نا رعایت دی حفاظت، لیکن اے نہیں صرف او حاکم نہیں، ہر ایک حاکم ہے اپنی حیثیت دے مطابق۔ اللہ دے پاک پیغمبر فرمائے مرد بھی حاکم ہے اور اس دی رعایت اپنے گھر آ لینا، کیا مطلب لبھار اس دے کولی اتنی ذمہ واری دے مطابق پوچھا ویسی کہ کیا آتا ہے اپنے بچے کو دینی تعلیم دیوائی ہے، نماز دا آکھا ہے، اچھی گل آکھی ہے، بچے کو گھر والے کو یا جو کوئی تیرے محتاط ہیں تو حاکم موجود ہمیں، اور عورت جری ہے حاکم یہ ہے کہ خامن دے مال دے ہوتے ان دی حفاظت اس دے ذمہ ہے، اس دی عزت دا خیال کرنا ذمہ ہے۔ ہر ایک کو اللہ رب العزت نے جو کچھ ذمہ داری عطا کی تھی وقت دا حاکم ہے، اور قیامت لیوار اس دے بارے دے اندر اس کل پوچھ پڑی تو ہونی ہے، صرف وقت بادشاہ کرنی ہونی، اپنے حقوق تے جتلاؤں واسطے تیار آئیں، لیکن ایک نہیں خیال کیتا صحیح حاکم آئیں، سارے کول بھی پوچھ پڑی تو ہونی ضرور ہے۔ وقت دا بادشاہ آئے ودا پہرا دین دے دیتا ایک آگ تھوڑی نظر آن دیے، باہر خیمہ لگایا اندھیرے دے اندر پہنچ گئے، جرلے خیمے دے نیڑے پہنچ دین اندروں آواز کرہمن دی آن دیے، جس طرح بیمار انسان ہوں دے کرہ کرہ دی آواز آن دیے، باروں ایک مردے اندر اور آتے مرد کو لو پوچھ دن خیر تائے کیوں آواز اس طرح دیے تکلیف دے اگر خیرہ بھی نوجوانا مسافرہ سے عورت امید نہ آلئی میری، اس دا ٹائم پورا ہو گئے بچے جنان دا وہ اندر موجود نال عورت موجود باقی، کیونکہ یو جے مشکل ٹائم دے اندر نو جی عورت دا نال ہونا بھی ضروری ہے۔ کونی اسا مسافر آئے اتھاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ٹر دن دوڑ دی حالت دے اندر ادھی رات دا ٹائم میں گھر دے اندر پہنچ دن اپنی گھر لے کو جگہ دن خیر آوی تو نیکی دا کام کرنا چاندیاں نہیں، وہ سا کے کیوں نہ کرنا چاندیاں کہ اچھا اٹھے جرا ضرورت دا سامان بچے دی ولادت دے ٹائم پکڑتے چلیے خدمت کریے ثواب کماؤنا چاندی ڈال گھارا لکن لین دین اتھا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے کول آن دین اتھا عورت اپنی کو اندر پہنچا دین دین باہر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خود آگ جلین دین اور آگ دے ہوتے دیکھچی وغیرہ کھڑی کریں دین جو کچھ حلوہ وغیرہ تیار کیتا ہوئے دین آن دے عورت واسطے خود تیار کرنا شروع کر دین دین اس مرد نو اج تک علم نہیں ہویا کہ عمر وقت امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خود پھونک آگ دے اندر مرین دے نا او مرد بھی نال ہون دے کوشش کریں دے اللہ دے پاک پیغمبر دے جانے سارا دے نانا تو مسافر ہے تو سارا مہمان ہے میں خود خدمت کرنا واسطے تیار ہاں اجن حلوہ تیار نہیں ہویا اندروں عورت جواب دیں دی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو گھر آلے او عمر نوجوان کو آواز اس طرح کے نال لیں دیے او امیر المومنین اس نوجوان کو آخرے خوشخبریں سنا دیں اللہ نے تے کو بچہ عطا کیتے جرے کو اس الفاظ سننے ہیں کہ امیر المومنین اتھائی شرمندگی کڑھائیں تو امیر المومنین تے اگ جلندار آئیں وہاں کے شرماون دی ضرورت نہیں اے میرا فریضہ ہے میرا فریضہ ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور خلافت دے اندر ہمس علاقے دے اندر ویندے نا اس تو پہلے ایک وفد آویندے آکے وقت دے گورنر دے خلاف شکایت کریں دے نا مشہور ہیں بھائی ہمس جا ہمس دے لوگ جڑے ہیں شکایتی ڈیر ہیں کہیں جی آدھا تو نہیں کہیں کو رہن
امام خطیب قرآن نہیں کوئی نہ کوئی کان بھری رہا ہے تو یہ تو اگلے دا کام ہے نا دیکھن ان دی تصدیق تو کرے نا یہ نہیں اس واسطے تو مفتی دے بارے دے اندر حکم ہے کہ ایک دی گل سن کے فتوا نہیں دے وے عام یا مسئلہ ہے تو ہو رہے کسی دے بارے دے اندر فتوا دے ہونے تو ضرور پوچھ پڑے گے سارے اندر تحقیق تاج گل ہے کون نا جس پہل کر چھوڑی تاں اس واسطے انہاں چیزاں کہانی بچنا چاہیے مسلمان دے تے بدگمانی ہاں اگر کوئی بدگمانی کرے بھی صحیح تو اس نو آکھ یہ گل آکھدا پائیں میں اس وقت منن واسطے تیار نہ جب تک وہ شخص سامنے موجود نہ ہو سی اگر اس دے سامنے تو گواہی دے وے کہ عیب اس دے اندر موجود ہے تا میں کو جدا کرن واسطے تیار ہاں اگر بغیر کسی دوجے دی سنن دے اگر فتوا دے دے وے تا اے مفتی فتوا بن سکدا یہ مفتی چے بعد مفتی نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ گیا وفات اے امیر المومنین جرا سارا وقت گورنر رے ساگو شکایت ہے اس دے کول کہ شکایت ہے آکے اگے ایک تا شکایت ہے کہ جس ٹائم عشاء دے بعد اگر انہوں آواز ماری ونجے تا گھروں نکلن واسطے تیار آئے گھروں نکلن واسطے تیار نہیں ہوندا دوجی شکایت ہے کہ مہینے چ ایک ڈیوار مہینے چ ایک ڈیوار بالکل باہر نہیں آندے باہر نہیں آندے جتنا بھی ضروری کام سارا کیوں نہ ہوئے تے تریجی شکایت ہے کہ صبح سویرے کچہری دے اندر نہیں آندے کافی دن چڑھوے دے تے بعد دے اندر باہر آندے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سن دین ادن واقعاتن شکایتاں تا معقول ہیں شکایتاں تا یہ بھی گورنر باہر کیوں نہیں آندا ایک دیوار پوری باہر کیوں نہیں آندا صبح سویرے کیوں نہیں آندا اپنی خدمت دے اندر اے دیر نال کیوں آندے سڈو ونجو گورنر کو غالباً سعید بن عامر ہوندا نہ آئی جس ٹائم سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ آندے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وفات کو بلا چھوڑا جیرے گورنر سامنے آیا وفات نو آکھن لگے ہاں دوبارہ شکایت کرو کیا کرو دوبارہ شکایت کرو وہی تین شکایتاں کر دینا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمے دینا ہاں سعید بن عامر جواب دے سعید بن عامر جواب دے آخر وہ جواب دینا شروع کر دے سب کن پہلے رو کیا دے مارا اے میرے تے میرے خدا دے درمیان راز ہے تے سامنا تا نم چاندہ لیکن ان عزت دا مسئلہ ہے تے سامنا نم چاندہ لیکن عزت دا مسئلہ ہے پہلی شکایت جنی نہ کی تھی کہ صبح سویرے نہیں نکلدا دن چڑھان دے تباد دے اندر آن دے وجہ ہے کہ انہاں نو شاید پتا ہو سیلا کر میری گھر والی بیمار ہے ملن پکاون دی نہیں میں خود ملیندا ویاں پکیندا ویاں کھاونا تیار کر کے اس دے سامنے بھی رکھدا خود بھی ناشتہ کردا آخر دیر تا ہوویندی ہے اس واسطے میں دیر نال تھوڑا جیاں باہر آنا دیر ہوویندی ہے دوجی جڑی شکایت عشاء دی نماز تو بعد اے جتنا بھی آواز مارن پائے میں آواز نہ دیندا وجہ اے دن نو ساری دیوار انہاں دی خدمت دے اندر لگا رہندا لیکن رات کو عشاء دی نماز تو بعد گھر دے اندر مصلی بچھا کے تے رب دے سامنے عاجزیاں کرندا رہندا ساری رات عبادت دے اندر کہ تیرے میری 5 وقت دی پڑھ کے تے آ کے میں رب نمازی بن گیا اس واسطے تے غیر مسلم آیا آ کے بیرے کون اللہ دے رسول دی فوج سن دے آئے کہ ہنوی غریب قسم دے کھاون دا بھی نہیں پاون دا بھی نہیں پیون دا بھی نہیں لیکن وات بھی ایسا نہ کو شکست نہ دے سکتے کہ وجائے جڑے آ کے ویکھ دے دن نو صحابہ کرام گھوڑے دی کنڈ دے ہوتے ہیں تے رات نو مصلی وچھا کے رب دے سامنے کھڑے عبادت کر دے ہوندے جا کے آدھے سارے اندر جرات اور ہمت نہیں کہ اسا انہاں دا مقابلہ کر سکو سارے اندر ہمت اور جرات نہیں مقابلہ کر سکو کتنی شکایتاں ہو گئیاں ہیں دو دوسری دا جواب آیا پہلی دا کیا جواب ہے چلو احتجاج چا کرو نا پہلی شکایت کے یہ تو شکایت دا جواب ہے
شکایت یہ کہ صبح سویرے کیوں نہیں آتے، دن چڑھ آتے تو بعد دے اندر باہر آتے. جواب کہ بیوی بیمار ہے، انہوں دی خدمت دے اندر لگا رہنا. اس واسطے مرد کو اگر کھانا پکاونا پوے تو عیب نہ سمجھے. تم کو رن مرید نہ کھا کرو. لکڑیاں اگر وہ کو جمع کر دے دوجا تریجا کام کر دے تو رن مرید یہ فتوا نہ لا ماگرو مفتی ہو خیال کیتا کرو. مرد ہی حق بن دے. یہ عورت اگر یہ تیرے کپڑے کھاون پکاون نہ پکاوے تو اندر اتنے جبر نہیں کر سکتا. جبر اگر وہ اپنے بچے کو دودھ نہ پلاونا چاہے تو تائیں کو مجبور نہیں کر سکتا. اس واسطے دئی مقرر کرے سے. اور اگر تیرے کو مطالبہ کرے میں خود ہی کو دودھ کو لے سا میں کو اپنے پیسے دیتے کر مہینے بعد تو وہی تو ضرور دے سے. یہ تو ان کی شاپا سے جو تیرے ساری خدمت کرتی رہتی. یہ سوچی کہ اب تو ڈانٹ ڈپاٹی اس دے ہوتے ہیں تھوڑی جی لوڑ مرچا زیادہ آ وجتا ہے تیرا فلانا ہی نہیں تو فلانا ہی نہیں اور ستے پیڑے ہوں نے سنگیڑ سوڑے نہیں. اس واسطے یہ چیز دا بھی خیال کرنے. تیجی شکایت کہ مہینے جو ایک دیوار بالکل باہر نہیں آندے. ہاں سید بن عامر جواب دے او مرا میں زہر تنم کرنا چاہتا آج زہر کرنا پائے گئے کہ وجہ اے وقت دا گورنر آکھن لگا میرے وجود دے ہوتے ہکو ٹاٹ والا جوڑا ہے ہکو جوڑا ہے دوجا کپڑا دا جوڑا بھی کوئی نہیں. آخر ٹاٹ دائے یا اون دائے ان کو سکھ دیں دیر لگ دیئے دھو کے تے کھڑا کرے نا ساری دیوار سکھ دیں لگ میں دیئے. میں ننگی حالت اندر باہر کی میں آواں. وقت گورنر رہی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جرے جواب سن دے نا وہ بھی روندے بیٹھے نا ادن واو مالک آئیو جائیں گورنر میں کو عطا کیتے نہیں آئیو جائے گا. اس واسطے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حمز علاقے دا جرے دورہ کریں دے نا دن غریباں دل استیار کرو راشن دیونا چاندے ہیں. راشن غریباں دل استیار کرو. جرے غریباں دا نا لکھا گیا سب کر پہلا نا سید بن عامر گورنر دا نا ہے. اللہ دے رسول دا جانثار جرے سامنے لسٹاں دیئے پوچھ دینے سید بن عامر کاؤنے جواب مل دے وقت دا گورنر رے. حضرت عمر آدنی کو تا تنخواہ مل دیئے قریب کی میں او قوم جواب دیں دیئے لوگ جواب دیں دینا کہ یا او مارا جو کچھ تنخواہ مل دیئے گھر دے اندر دے خرچ کدائی نہیں کیتا حمز دے یتیمہ غریبان دے اندر خرچ کر چڑے دے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ لسٹ ہاتھ دے اندر روندی حالت دے اندر مدینہ منورہ پہنچ دینا آکے تو تھیلی اختیار کریں دن درما دی کچھ کھاون پیون دا سامان اپنا قاصد بھیجیں دن ونج حمز دے علاقے دے اندر ونج کے فوراً وہ سید بن عامر دے گھر دے اندر ونجنی یہ تھیلی وی اشرفیاں لے درمالیوں کو ڈیونی وی کھاون پیون دا سامانیوں نہ کو ڈیونی تیا کہ امیر المومنین نے خالصتاً تھوڑے واسطے بھیجیے اے خصوصاً تھوڑے واسطے اپنی ضرورت دے اندر لاؤ. جرے قاصد پہنچ دے دروازہ کھٹکایا اسا ہکو کمرہ اپنی حویلی دا دوجا کمرہ گورنر دے کول موجود کانجی تاکہ کوئی مہمان آوے تے ان کو بٹھایا ونجے. جرے دروازہ کھٹکے باروں میں دے گورنر دے دے تا مدینہ دا قاصد آیا امیر المومنین دا آکے پیغام دیتو امیر المومنین دے سلام پیش کی تونے سا آخر بلہاون دی جگہ کانجائی گھر علی کو آدن جلدی کر خیر آوی ایک طرف ہووان درمیان دے اندر کپڑا لڑکا چھوڑونے ایک طرف عورت ہے دوجی طرف مدینہ دے قاصد کو بھی لین دینا جرے اندر آوان دی اجازت لین دینا او باندے تے وہ شرفیاں لی تھیلی پیش کریں دے کھاون پیون دا سامانی پیش کریں دے کہ امیر المومنین نے خاص طور تے تھوڑے واسطے بھیجے اپنی ضرورت دے اندر لا چھوڑو. جرے ویلے ایوں کو جو انہاں تھیلیاں دنیا دے مال و متا کو وقت گورنر دے دیا دے انا للہ و انا الیہ راجعون. دوجی طرف اور سن دیئے اللہ دے اندر اتھاؤں آواز لیں دیئے خیر تائے سید بن عامر کیا امیر المومنین تفوت نہیں ہو گیا
تو آواز جو لیندہ پائے جواب مل دے نہیں وہی کڑی وڈی مصیبت سارے ہوتے آ گئی ہے کہ مصیبت کس چیز دا قاصد بن کے آئے کیا کوئی قیامت دی نشانی ظاہر ہو گئی ہے آکھن لگے نہیں اس تو زیادہ مصیبت سارے گھر دے اندر آگے کیڑی چیز آ کہ دنیا دا مال و متاع آ گئے او بھی عورت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تعلیم حاصل کرنا لے آکھن لگے اچھا سید بینا میرا کو گھبراون دی ضرورت نہیں کیا ہمز دے غریب تے یتیم کوئی ختم تا نہیں ہو گئے اے میری عورتوں میں خیر آوی یہ چانچوں کیوں کریں دا بیٹھے مال مسے آئے نا نچا متا غریب ونجنوں نے متانا لکائی کو خاصو بیسو ہونتا غربت ڈھیر رٹھی سے ہمز دے علاقے دے غریب ختم تا نہیں ہو گئے جیرے ویلے کاسے دی الفاظ سنن واتو آدے اے امیر المومنین نے تھوڑے واسطے دیتی ہے اپنی ضرورت دے اندر لاؤں حضرت سید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ رو کے آدھے نا ہاں ٹھیک ہے میں اپنی ضرورت دے اندر لے سا لیکن میں کوئی اتنی دنیا دی ضرورت نہیں یہ آخرت دی زیادہ ضرورت ہے آخرت دی اس وقت کاسے دا جنو تھئی بیٹھا آئی یتیمت مسکینہ کو بلا کے سارا مال خرچ کر دی تو سارا مال خرچ کر چھوڑو اے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دورے چونکہ قرآن سنایا ہے اس واسطے اللہ رب العزت فرمائے اذا سمعوا ما انزل الى الرسول ترى اعینہم تفیض من الدم مما عرفوا من الحق انہاں دی اکھیں کے ہوندیاں نا روون شروع کر دیندیاں نا روندے بیٹھے ہوندن واہ مالکا ایہو جیاں حق سارے ہوتے نازل کیتے ایہو جیاں فضل تے رحمت نازل کیتے جڑا کہیں امت دے ہوتے نازل فضل تے رحمت قرآن دی صورت دے اندر بھی نہیں آیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صورت سیرت دے اندر بھی نہیں آیا بیت اللہ جہاں قبلہ بھی کہیں امت کو نہیں ملا اگر اسے دے اندر آئے تو ساریاں رحمتیں امت دے اسے دے اندر آیا اس واسطے اللہ رب العزت فرمائے میدان محشر دے اندر ترائے گروہ ہونے بعض تو ہونے جنہ دے نیکیاں زیادہ ونجنیاں نو جنت لے ہونے بعض ہونے جنہ دے نیکیاں ساریاں ختم ہو ونجنیاں وہ بدا مالیاں دی وجہ کولوں کفر و شرک دی وجہ کولوں وہ عبدی جہنمی ہونے تے تریجے ہونے جنہ دے نیکیاں تے برائیاں برابر ہو ونجنیاں یہ دے نیکیاں تے برائیاں برابر ونجنیاں اللہ رب العزت نے انہاں دا مقام آراف بنائے انہاں دا مقام آراف بنائے وہ آراف نہ اتنا ٹھڈا ہے نہ اتنا گرم ہے وہ جنت اور جہنم دے درمیان دے اندر ہے اس واسطے بعض مفسرین کرام لکھ دے نا کہ جیڑا معصوم بچے دنیا تو اگر ٹور گئے انہاں دا مقام ہی وہی ہے آراف یا کفار مشرکین دی جیری معصومیت دی حالت دے اندر اولاد دنیا تو ٹور گئی ہے انہاں دا مقام مرتبہ ہی اتھائی ہونے آرام مقام ہونے اور صحیح قول دے مطابق جیرے مسلمان انسان دیا برائیاں اور نیکیاں برابر ہونی ہیں انہاں دا مقام ہی آراف ہونے اور او اللہ رب العزت کرنے امید اور تمہ ضرور رکھ دے ہونے کہ اللہ ضرور ساکو جنت دا مستحق بناوے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ